पीर ओए होए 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 विदाम 1600 रुपए किलो थी का रो पर रेट है जनरल पेट्रोल महंगा था ना आम दलील है मोली पगरो पानी अल्लाह हू अकबर शहबाज शरीफ को क्या पैगाम दे सो पैगाम तो दादा है दे नहीं सर बगैर से क्या हक होता है लेडीज एंड जेंटलमैन अटेंशन प्लीज मैं मोहम्मद यकूब आप देख रहे हैं यूट्यूब चैनल देहाती नज़ारे इस टाइम मौजूद मैं अपनी झोंक पर अपने गरीब खाने पर तो आज इंशाल्लाह वीडियो स्टार्ट करते हैं जितना हमारे व्यूवर देख रहे हैं वीडियो स्किप नहीं करनी मुकम्मल वीडियो देखनी है तो उनके बाद वीडियो करें मैं शुरू मैं चलो उर्दू अलवा गिनूँ कर उर्दू कैंसिल भाई उर्दू फड़का गिनूँ ویور حال بل تھی اکڑی میں تو سمجھو جی میں آئے کھڑن چمبے والے استاد تو ویو دکھا بھائی اے استاد ڈٹے وے سامنے اسماعیل بھرا مکھن لے بجا کو اے ڈٹے وے اے آئے ہوائی جہاز ہے ٹھیک ہے ہوائی جہاز آ کے لاہور لتے لاہور پیچھے والا نذیر والے کھوتی دے استاد آیا کھڑے بڑوے نے پیا ہے کیا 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 بڑوے نے پیا ہے چمبا ہاں اے ڈٹے کیڈا چنگا ہے یو نکے بال ودے رہوا اسا جے چھوڑ دے نا ایویں گوڑ تے بورا سارا جے بچپن اسا چینی بات کے وندا سی اے گوڑ چا کے ونن ہو میں ہو میں ہو میں تے گور مکڑ تے کالا کالا چشما تے چمبے لایا کڑے وان کے سیٹ شیٹنگ کروے نے ہیں چمبا بڑوے نے انشاءاللہ تے اج تریجا چمبا بڑدا پے تیار تھینا پے لے برن روئی پے کام شام کرے نی پئیے تے والا سارا روح تھی گا تری چوما بڑو تری چوما بڑو نے انشاءاللہ مکمل تو گوں ویو دیکھا پے لیبر دے خاتمہ تے لکھی پے ہوویں ہوویں غلام عباس سا جی کیا حال ہے دو چومے لگے پے سامنے کام کرن دی پے لیبر ماشاءاللہ استاد سارا پہنچ گئے کیا حال ہے سا جی صاحب بھی ہوش ہے سا جی کیا حال ہے تواڈی انتظار ہے کڈن دی آ گئے خیر نہ کیا حال ہے ٹھیک ہو کھو روٹی کھا گئے نو جڑے وے سی لایا پے اے دیکھو اے ای جہاز بڑامنے اے اتھے کڈے شڈے مرے سوں ای جہاز تے اتھے چمبا بڑے سوں ایتھا سکلائن زائن تے مائیں ایتھا گارا کیتا دے سامنے تے ایتھا گارا شارا کر کے ولائی تے کڈے مرے سوں چمبا بڑے سوں انشاءاللہ مکمل تو کو ویو دیکھنے بھائی تے نقشہ لگے نے بھائی چمبے دا تے برطانیہ جو انجینئر ہے کڑے مکمل نقشہ لگے سی انجینئر مائیں ہاں تے جائے کے تونی ہوتی پر کام سارا کمپلیٹ اس میں تقریباً وابڈا دے ہاں انہیں ڈیڑھ روپئے سکول پڑھنے واسطے یہ اٹھواں مدرسہ وٹے نا پا چاہ صحیح ہے ہوں میرا پتہ تو ریڑھی دے ڈاتا ریڑھی دے ڈاتا ہاں زنی تال صاف ٹھیک ہے کرنا تھا تال صاف ہے ادھا کام تھی گئے دیکھو سائی گول دارا بن گئے کڑھانی پیا وہی تھا گول دار روپیہ سے اتا ہی تھا سوا سے ہی جہاں سے اینی کھڑے گارے دے سکلائن تو میں کھڑے ہیں سلے دے اے سامنے آخری کام تھی نا پہ باگی لیٹے ہوئے سامنے لے بھر کام کار لگے بھی رمزو گوڑ پہنا بھائے چاچا ہے گوتا کام کرنا پہ اون چومے دے کھڑے دو اے ہی چومے دے اڑو اسمائل بھیرا ترائے چار پھٹے یعنی روزانہ وینن منڈی دے تے چاری چالی پات اسی پات لائے ہوئے روزانہ دے تے بھی ہن تریجا چمبا بڑھتا پا دیکھو تھی اے تھوڑا ماحول ہے ڈیڑھے بھی یہ دیسی ہے پٹرول مہنگا تھا جڑا تھا نا اسا موٹر سائیکل گلا میں چھوڑی تے ڈیڑھے او سامنے او دیسی ماحول بڑی ودے دو کلو دانے کھن نل لکھڑ تھلا ہے نا قسم 400 روپے پٹرول چٹا کرے کون نو موٹر سائیکل تے سفر کرے ڈیڑھے بھی او سامنے بند لگا ودے اللہ نے جڑا پٹرول مہنگا تھا نا لوگ دے سے جگاڑ کر کے مصری والے کھڑے تھے کام کار تھیندا ودے تے اون دے بعد سائیں چومے چومے لگ دے ودے تے چومے والے سمے نا تقریبا دے بن ادھا گھنٹہ کول منا گھنٹہ لگ دے کیا حال ہے ٹھیک ہو فٹ ہو تو چا لے بندا جوان ہے بڑا سارا چا نہ گھن تے کہ نا اللہ دا پیو دے پرسوں شادی کرنا تیری تیرے کول گٹو نہیں چبدا چل لوگو دا صاف جنے پر پیو تیرے کول واکھے شادی نہ کر حالی ٹھیک ہے شادی تیری ڈیتھ میں ڈیٹا وی لمبائی شمبائی تھی گئے مصری بعد آخری فائنل اتو بنیرا لینا پائے
ادو پات تیار تھی گئے دو چمبے تیار تھی گئے تریجا چمبا انشاءاللہ یہ تیار تھی گئے تے سویرے انشاءاللہ جیرا بھی ہو سی جی میں کچھ چلے سوں کی میں یعنی گوڑ کٹ دا پائے اوہ تو نال شیئر کرسوں انشاءاللہ اے دیکھو ایڈو لپئی تھی گئے فائنل ایڈو لپئی تھی نہیں ودیے میرے ابراہیم پوتر دی پارت جی میں آرام نال چوکڑے آرام نال دیکھو تے ویوا ریڈی تھی گیا سارا چمبا تیار تھی گیا بالکل لومڑی جو دھواں نکلدا پاں دے یار بوتل اے اے چمبے دی خوشی اے ویوا بوتل اے چمبا بالکل تھی گیا ریڈی اے دیکھو سائیں جڑا استاد اے لگا گیا اے باقی جڑے لیبر شبر اے او لگی گئے اے تھوڑا ویو اے شام دا تے او دے بعد سی سویرے انشاءاللہ اینا جڑا سیٹ اپ ہوسی جڑا لیبر آسی جویں چلے سی او تو کو ویو دکھے سوں پھر انشاءاللہ جو ویو ہوسی تو نال شیئر کر سوں اسی ویڈیو اینڈ کرے اگر تھاری ویڈیو چنگی لگی ہوے تیرا کام تو کو پسند آیا ہوے چمبے دے بارے کوئی انفارمیشن ہوے تھانہ شیئر کر سو گول بناونا ہوے چمبے بناونے ہون کوئی کام کار ہوے اسا حاضر ہیں سا کو تجربہ دے طریقہ اندے اسماعیل بھرا ہون ہر شے کلوز کرنا ودے ویڈیو اینڈ کرے اگر تھاری ویڈیو چنگی لگے تیرا چینل کر کے سبسکرائب انشاءاللہ والے جے نئی ویڈیو ملے فی الحال کے اجازت اللہ حافظ